علیکم دوستو، میں محمد کامران تو تسا دیتے پیسو میرا یوٹیوب چینل فیس بک پیج دا مان کے رنگ آج حاضر تھے تو کو نوی ویڈیو دے نال تے آج میرے نال پیارے دوست کلاس فیلو قدرت اللہ سارے نال موجود ہیں تے انہاں کول کوئی نظم ہی سن دے ہیں تے شعر ہی سن دے ہیں انشاءاللہ تسا ویڈیو پورا دیکھ سو تو کچھ آسا تھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ قدرت خان حال سناؤ، شکر ہے اللہ کی میں کا۔ طبیعت کیا اللہ کا خیر کرم خیر؟ خیر۔ یار سارے دوستاں کو کوئی شعر نظم وغیرہ کوئی مزے دی زبردست یا سناؤ جیرا کہ انہاں کو لطف آوے مزہ آوے۔ اج میں ایک نظم ساری نظر کرے ساں اج کل دے دور دے حساب نال ٹھیک ہے بڑا ٹھیک کہ کداہیں رشکے چ بیٹھی اللہ پیچھوں سکوٹر بھجا کے تھکیں تباہ کے سوچیں جو تیدا ہوا دے نال رشتہ ہے۔ واہ جی واہ۔ کداہیں ہوٹل وچوں نکل دے ہوئے پیو تے دھی بارے بدگمانی جو سوچ ہٹی فطور چھٹی تباہ کے سوچیں۔ کداہیں مجلس جلوس دے وچ کہیں بھی دھیاں دو لک کے دے دیں اور شرم آوی ضمیر کھاوی تباہ کے سوچیں۔ تو نہ سوچیندا جو میرے سینے تے لگیاں قبراں کتنے تائیں ورگے مردہ مرداں دے وچ پلدے ساتھ پلدے۔ ایک شعر آخر تے میں تہاڈی نظر کرے ساں ٹھیک ہے۔ کہ عجیب ہے دور دی حرکت سبھے سامان وک ویندن۔ واہ جی واہ۔ فقط غرض عیاشی تو اتھاں انسان وک ویندن۔ واہ جی تے واہ کیا حسن بات ہے۔ والو نہ فخری جو نفیس آدھے حسن کیا بات پہلے بھی وکیا ہے اتھاں ایمان وک ویندن۔ قدرت اللہ جڑے کہ تو کو قیمتی جہاں نظم سنائے تے شعر سنائے تے انشاءاللہ ان کول مزید سنگر ہے پیا اپنا ان کول کوئی گانا سن سو اگلی ویڈیو دے وچ تے انشاءاللہ بہت جلد وہ ویڈیو بڑے سو تے انشاءاللہ تساں سارے پیج کو فالو تے لائک تے شیئر کرے سو تے مل سو اگلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔